ناظرین، خالصتان دا معاملہ فیر عالمی توجہ دا مرکز ہے۔ سکھ فار جسٹس دے جنرل کونسل گرپتونت سنگھ پنوں نے بھارتی وزیراعظم نریندر مودی، وزیر داخلہ امت شاہ تے مرکزی وزیر رونیت بٹو نوں واشنگٹن ڈی سی دے نیشنل پریس کلب وچ خالصتان دے مسئلے تے کھلے مباحثے the challenge دے دتا۔ پنوں نے اپنے بیان وچ آکھیا کہ اوہ خالصتان تحریک، سکھ برادری دے حقوق تے پنجاب دے متعلق تاریخی معاملات نوں عالمی برادری دے سامنے رکھنا چاہندے نیں۔ اوہناں دے مطابق اس مباحثے وچ ایہہ سوال وی زیر بحث آئے گا کہ خالصتان تحریک بارے مختلف فریقاں دے موقف نوں دنیا دے سامنے کیویں پیش کیتا جاوے۔ پنوں نے الزام لایا کہ بھارتی حکومت خالصتان تحریک نوں روکن لئی مختلف اقدامات کر رہی ہے، جدکہ اوہناں دا دعویٰ کیتا ہے کہ ایہہ تحریک دے حامی اپنے مقصد لئی سیاسی تے جمہوری جدوجہد جاری رکھن گے۔ کھلا چیلنج ہے رونیت بٹو تے تیرے آقے نریندر مودی تے امت شاہ نوں۔ جگہ ہوئے گی national press club Washington D C. پورا دنیا the media ویکھے گا۔ لے کے آ جاؤ تسیں اپنا حساب کتاب تے اوتھے فیصلہ ہوئے گا دنیا دے سامنے، سکھ اتوادی جاں ایہہ ہندوستان مودی دا انڈیا اتوادی۔ پنجاب نوں تسیں پہلاں شمشان گھاٹ بنایا۔ نہتھے سکھ جیہڑے تسیں مارے آ، میں اوہناں دی گل کردا۔ جنہاں نے ہتھیار بند سنگھرش لڑیا، اوہ شہید آ ساڈے۔ ہتھیار بند سنگھرش لڑیا، منہ توڑ دتے اس ہندوستان دی حکومت دے۔ آؤ، press conference national press club دے وچ کرو تے ساڈے نال ڈیبیٹ کرو، تتھ لے کے آؤ سامنے۔ پنجاب توں بعد تسیں باہر دے ملکاں چ تسیں ساڈا بھائی شہید ہردیپ سنگھ نجر شہید کیتا کینیڈا۔ تہاڈا پردھان منتری پارلیمنٹ دے وچ کھلو کے کہہ رہیا کہ اسیں ڈوزیئر نہیں بھیجدے، ڈیتھ سکواڈز بھیجدے ہاں۔ تے بٹو، توں کہہ رہیا سی کہ سرجیکل سٹرائیک کرو تے پنوں نوں مار دو۔ اسیں بھائی اوہناں دیشاں وچ وسدے ہاں جتھوں سرجیکل سٹرائیکس ہوندیاں۔ اسیں اوہناں سرکاراں دے نال ہاں جتھوں سرجیکل سٹرائیکس ہوندیاں۔ اسیں وی کراں گے سرجیکل سٹرائیک تہاڈی ہندوستان دی پارلیمنٹ تے۔ ہتھیار ساڈا ہے خالصتان ریفرنڈم دا۔ تے میں دسنا چاہنا، جیہڑی ستلج چلدی پئی ہے، جو شہید بھائی کھالڑا نے ان پچھاتیاں لاشاں لبھیاں سی، اوہ کسے وی سنودھان تھلے چنل والیاں دیاں نہیں سی، اوہ کسے وی سنودھان تھلے ہندوستان دے لڑن والیاں دیاں نہیں سی۔ اوہ خالصتانی پکھی سکھاں دیاں، پنجاب نوں ہندوستان دے قبضے چوں آزاد کرواؤن والیاں دیاں سی۔ اج جتھے جتھے وی کوئی راجنیتک پارٹی جاں اوہناں دے ممبر ستلج فلم وکھا رہے آ، نال جھنڈا چکن خالصتان ریفرنڈم دا۔